میرا وطن چھوڑ دے۔ اس آکھیا، میں غلطی کی کیتی ہے؟ اس آکھیا، تیری غلطی نہیں، توں لوڑ کسے دا نہیں۔ تے او اس نوں آہدا ہے کہ نہ وطن توں دیس نکالیاں دے، جے تینوں یاد کہاݨی ہووے۔ کلیار صاحب، نہ وطن توں دیس نکالیاں دے، جے تینوں یاد کہاݨی ہووے، اوہا اوکھ اچ انجم پھردی ہے، جیڑھی سنگت پراݨی ہووے۔ یار تیری لوڑ لپوڑ تے گئی نہ سہی۔ توجہ کرنی ہے عباس کلیار بھائی، توجہ کرنی ہے۔ او اپݨا جرم مندا پیا ہے کہ تیری لوڑ، نہ وطن توں دیس نکالیاں دے، جے تینوں یاد کہاݨی ہووے۔ کیڑھی؟ کہ اوہا اوکھ اچ انجم پھردی ہے، جیڑھی سنگت پراݨی ہووے۔ یار تیری لوڑ لپوڑ تے گئی نہ سہی، بیکار وی ڈھاݨی ہووے۔ چلو اگ تاں برݨ دے کم آندا ہے، کھلا ٹوئے دا ہی پاݨی ہووے۔ بہت اعلیٰ۔ واہ، واہ۔ کیا استاد جی شعر ہے، واہ، واہ۔ بہت اعلیٰ۔ چلو اگ تاں برݨ دے کم آندا ہے، کھلا ٹوئے دا ہی پاݨی ہووے۔ اس آکھیا، نہیں یار، میرا وطن چھوڑ دے۔ او مٹی لد کے ٹر پیا، اونوں اگوں آ کے کسے ڈک لیا۔ اس آکھیا، کوئی سارا وطن جیڑھا نسا رانجھے دا تاں نہیں۔ توں ایتھے بہہ جا، میں تیرا ذمہ وار ہاں۔ او تازی تازی سٹ جھل کے آندا پیا ہئی۔ اس آکھیا، یار پرباش ہاں سنگت سلیڑاں توں، تیری لام لئی ازما اے۔ پرباش ہاں سنگت سلیڑاں توں، تیری لام لئی ازما اے۔ کسے رت سرکار توں ہو نہیں سگݨا، سنگتاں دا فرض ادا اے۔ کیوں؟ او مثال دیندا پیا ہے بھئی کسے رت سرکار توں ہو نہیں سگݨا، سنگتاں دا فرض ادا اے۔ بھاویں صدیاں، عامر بیٹا، شعر سننا ہے۔ بھاویں صدیاں انجم گزر گئیاں، ہک اج وی حول روا اے۔ کیڑھا؟ گھڑا مل گجرات چوں نہیں لیندے، کسے قیمت لوک دا ناں اے۔ واہ، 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 واہ۔ میں مثبت شعر دا قافیہ ہاں، مینوں انجم ردیف نہ لکھیں۔ لکھ وار مخالف لکھ مینوں، میری سوچ حریف نہ لکھیں۔ یار میرے پچھلے پہر نوں لکھدا رہو، کردار ضعیف نہ لکھیں۔ جیڑھی ہڈیاں نال سما گئی ہے، چھڑی او تکلیف نہ لکھیں۔ اک او نظم۔